أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي سبحان الله وعلى آله وأصحابه وبارك وسلم ثم صل عليه. آواز کم کریں آواز. عصر دا وقت بالکل قریب ہے. اور میرے کولوں بیان دا وقت بڑا مختصر ہے. میں تھوڑے جے وقت جو اج تہانوں معجزے دی حقیقت سمجھان دی کوشش کرساں. یقیناً تساں سارے میرے ہم مسلک نہیں. دوسرے مسلک دے ساڈے بھائی دوست بزرگ وہ بھی سن سنن واسطے آئے ہو سن. جی آیاں نوں. میں ہر قسم دی دھڑے بندی تو ہٹ کے گفتگو کرساں. اور تساں بھی ہر قسم دی دھڑے بندی تو ہٹ کے میری گفتگو سنساں. مننا نہ مننا یہ تواڈے اختیار وچ ہے. جتنے لوگ شرک دے رستے تے چلے نا اور جتنے لوگ شرک دی دلدل وچ کھبے نا انہاں نوں دھوکھا لگیا نبیاں دے معجزیاں تو. گل میری سمجھ آ رہی ہے کہ نہیں آ رہی؟
اولیاء اللہ دیاں کرامتاں تو تے نبیاں دے معجزے. معجزے دا معنی ہی اے وے کہ ناممکن شے ممکن ہو جائے. انہونی ہونی ہو جائے. اگ دا کم میں ساڑنا او ابراہیم تے گلزار بن جائے. تخت کوئی ہوائی جہاز تا نہیں او ہواچ اڈن لگ جائے. لوہا ہتھیاراں نال دوہرا نہیں ہوندا. حضرت داؤد دی مٹھی چ آ کے لوہا موم ہو جائے. سوٹی سپ بن جائے. واندے دریا رستہ دے دین. اشارے میرے سمجھ رہے ہو کو نہیں سمجھ رہے؟ مادر زاد نابینے انے انہوں اکھاں مل جان. کوڑ دے مریض تندرست ہو جان. دس 12 بندیاں دا پکیا ہویا کھانا سینکڑوں بندے کھا کے اٹھ جان تے کھانے چ کمی بھی نہ آوے. مشکیزے دے منہ تے اپنی انگلیاں رکھے تے انگلیاں دے وچوں چشمے جاری ہو جان پانی دے. معجزہ عجز تو ہے. عجز عاجز لفظ نہیں بول دے میں تو اس کام تو کے آ گیا. معجزے نو معجزہ اس واسطے آکھ دین کہ نبی دے ہاتھ تے ایو جیا کم صادر ہو جائے جس کم دے وکھان تے باقی لوگ کے آ جاویں. سمجھ گیا ہو کہ کوئی نہیں سمجھی؟ اس نو کے آکھ دین. پھر ایک دفعہ دوہراؤ. جتنے لوگ شرک دی راہ تے ٹرے تے جتنے لوگ شرک دی دلدل وچ پھسے انہاں کول قرآن حدیث دیاں دلیلاں کوئی نہ ہیں. انہاں نو دھوکھا لگیا نبیاں دے معجزیاں تو تے ولیاں دی. دوسرے مسلک دے جڑے پڑھے لکھے لوگ بیٹھے ہو نوجوان تعلیم یافتہ تساں انصاف نال دسو عیسائیاں نو دھوکھا کتھوں لگا؟ بول دے کیوں نہیں ہو؟ بولو یا میری من جھٹلاؤ. انہاں جو حضرت عیسیٰ نو ابن اللہ آکھیا نور من نور اللہ آکھیا انہاں دیاں پکاراں کیتیاں انہاں کول شفاواں منگیاں انہاں نو دھوکھا کتھوں لگا؟ حضرت عیسیٰ دے معجزیاں تو. انہاں آکھیا انیاں نو اکھاں دے دیندا کوڑ دے مرض والے نو صحت دے دیندا مردیاں نو زندہ کر دیندا. معلوم ہوندا اکھاں دیمنیاں حضرت عیسیٰ دے اختیار چن. اتھوں لگا دھوکھا جڑا اج میں تون معجزے دی حقیقت سمجھانا چاہنا. اللہ کرے تون سمجھ آ جائے. زد ہر قسم دی کٹ دیو تو انشاءاللہ سمجھ آ جائے گی انشاءاللہ. انہاں آکھیا کوڑ دے مرض والے نو درست کر دیندا. معلوم ہوندا صحت دیونا حضرت عیسیٰ دے او جن چان صحت دے دین. 7 بندیاں دا کھانا یا 10 بندیاں دا کھانا
اور حضرت جابر نے پکایا تے نبی پاک دے کان وچ ونج کے آکھیا بھئی میں چند بندیاں دا کھانا پکایا تساں کئی دن تو نہیں کھادا تے چند بندے میرے نال لے آؤ. نبی پاک نے اعلان کیتا اج لشکر دی دعوت جابر دے گھر ہے. جابر بھجدے آئے, بیوی نو آ کے آکھیا کرما لیے خیر نہیں, کھانا 10-12 بندیاں دا او لئی آندے نہیں سینکڑوں بندے. ہن کرا کے بیوی نو ذرا ویکھو, مرد گھبرا گیا تے عورت نو ذرا ویکھو, اس آکھیا اے سینکڑوں بندیاں دی دعوت تو کر کے آیا. اس آکھیا کرما لیے میں تا 10-12 بندیاں دا آکھیا ہی سینکڑوں دا تا اعلان آمنہ دے لال کر دیتا. بیوی آکھیا ودا بندیاں دا تو انتظام کر, باقیاں دا محمد جانے, جنہ اعلان کیتا او جانے. نبی پاک نے فرمایا میرے آن تو پہلے نہ روٹیاں تو کپڑا ہٹانا نہ ہانڈی. پھر میرے نبی نے تقسیم کرنا شروع کیتا, سینکڑوں بندے کھا گئے تے کھانے چ کوئی کمی نہیں. ساڈے خطیب بیان کر دین, میں بھی بیان ہن کیتا, ساڈے خطیب بیان کر دین, تواڈے خطیب بھی بیان کر دین. اے بیان کر کے او لوگاں نو آدن رزق دا ودھاونا, اتھو لگیا دھوکھا. اگو بیٹھے ہیں جٹ, انہاں کہ ہاں با بندیاں دا کھانا آئی تو وہ سینکڑوں بندے کھا گئے. تے نبی پاک دے اختیار چاہی نا, جن چامن روزی ودھا دے من, جن چامن رزق دے من. دھوکھا لگیا لوگاں نو اور شرک دے مریض بنے. دھوکھا نبیاں دیاں موعظیاں تو لگیا, دھوکھا ولیاں دی کرامتاں تو لگیا. انہاں معجزے تے کرامتاں بیان کیتیاں تے ثابت اختیار کیتا. اے نبی مختار ہے, اللہ دا ولی مختار ہے, جن چاہے روزی ودھا دے وے, جن چاہے اکھاں دے دے وے, جن چاہے صحت دے دے وے. حضرت عیسیٰ نو نے ویکھیا, اتھو لگیا دھوکھا. جڑی گل میں تہن سمجھانا چاہنا اس اتے دلائل بھی دے دے ساں. ایک گل ذہن وچ بٹھا لو, دل دی تختی تے لکھ لو, معجزہ نبیاں دا برحق. آکھو ذرا, معجزے نبیاں دے برحق, کرامتاں ولیاں دیاں کوئی منکر نہیں, اساں قطعاً منکر نہیں. حضرت مریم دے کول بے موسم پھلاں دا آمنا, اے حضرت مریم دی کرامت نہیں. حضرت مریم کوئی نبی ہیں, اے کرامت اصحاب کاف دا 309 سال ستے رہونا, اے انہاں دی کہوے کرامت. ذوالقرنین دا مشرق مغرب تک پہنچنا, یہ تو قرآن نے بیان کیتیاں کرامتاں اولیاء اللہ دیاں. انبیاء دے معجزے بھی بیان کیتے. بس ایک گل دل دی تختی تے لکھ لو کہ نبیاں دے معجزے بھی برحق. آکھو بے شک. ولیاں دیاں کرامتاں بھی برحق, لیکن معجزے چ ہاتھ نبی دا ہوندا, مرضی تے اختیار عرش والے دا ہوندا. بس اتنی گل ذہن وچ بہا لو, او معجزہ نبی دے اختیار وچ نہیں ہوندا, نبی دی مرضی نال نہیں ہوندا. ہاتھ نبی دا ہوندا, مرضی اور اختیار کہندا ہوندا. میں کوئی علمی گل نہیں کرنا چاہتا کہ میں علمی مدرسے چ نہیں بیٹھا, تواڈے جٹاں نال میں گل کر رہا, ورنہ یقین کرو ساڈے دیوبندی مدرسے تے بریلوی مدرسے دوواں مدرسیاں دا نصاب اکو ہی. اے نہیں پہ بریلوی مدرسیاں چ ہور کتاباں پڑھائیاں ویندیاں تے دیوبندی چ شروع تو لے کے اخیر تک صرف دیاں, ناو دیاں, فقہ دیاں, اصول فقہ دیاں, حدیث دیاں, اصول حدیث دیاں, تفسیر دیاں, عقائد دیاں, منطق دیاں, فلسفے دیاں. دوواں مدرسیاں چ کتاباں اکو پڑھائیاں ویندیاں. انہاں چ
کتاباں پڑھائی ویندیاں نا عقائد دیاں جس میں دسیا ویندا اللہ دے بارے کی عقیدہ رکھنا، نبیاں دے بارے کی عقیدہ رکھنا، امام الانبیاء دے بارے کی عقیدہ رکھنا، عذاب قبر دے بارے کی عقیدہ رکھنا، پل صراط دے بارے، حوض کوثر دے بارے، قیامت دے بارے، اے اس وچ پڑھایا جاندہ انہاں کتاباں چ۔ اس کتاب دا نام ہے شرح عقائد، کہ نام ہے؟ اے طالب علماں نوں پڑھاندے دیوبندی عالم بھی، بریلوی عالم بھی، تے کچھ کتاباں پڑھائیاں نہیں ویندیاں درسگاہ وچ، کتب خانے چ پئیاں، دیوبندیاں دے کتب خانے چ بھی تے بریلویاں دے کتب خانے چ بھی۔ خیالی شرح مواقف، ایک کتاباں موجود ہیں کتب خانیاں دے اندر، تے شرح عقائد پڑھائی ویندی ہے دوواں مدرسیاں دے اندر۔ انہاں عقائد دیاں کتاباں وچ واضح طور تے لکھے ہویا موجود ہے معجزے کا فاعل اللہ ہے، یعنی معجزہ فعل کہندا یہ عقائد دی کتاباں چ موجود ہے۔ معجزے دا فعل، معجزہ فعل کہندا ہے اللہ دا ہے، معجزے دا فاعل کون ہے؟ اللہ۔ ہاتھ نبی دا اختیار تے مرضی نبی دی نہیں، اے نہیں جداں چاہے جتھے چاہے، نا او بندے اپنی جگہ تے۔ ایڈی سوکھی دلیل دیواں کہ الف نو کلی سمجھن والا جٹ بھی سمجھ ونجے۔ بے شک دیواں دلیل، دیواں دلیل، جے معجزہ نبی دے اختیار وچ ہوویا، معجزہ نبی دی مرضی نال صادر ہوویا، نبی دے اختیار وچ ہوویا، تا سوٹی نو سپ بندیاں ویکھ کے حضرت موسیٰ کدی نہ بھجے ہا۔ پتہ نہیں سمجھو کہ نہیں سمجھے، بھجے کہ نہیں بھجے؟ جیلے سوٹی بنی سپ، حضرت موسیٰ نسے کہ نہیں نسے؟ نسے۔ کیوں نسے؟ آپ نہ نے بنایا، آپ تا بنایا نے، اپنی مرضی نال بنایا نے، اپنے اختیار نال بنایا نے، وت نسنا کیوں؟ قرآن ادا ولم یعقب، میرا نبی پچھو مڑ کے بھی نہیں ویکھدا۔ اللہ نے فرمایا اقبل، سامنے آئیے، پکڑیے، یہ تو ان عربی نال شد بدھ ہوندی نا، تا جڑے لفظ اتھے رب نے بولے نا حضرت موسیٰ نو، خدا دی قسم مزہ ہی آگے۔ اللہ دن اس سپ نو نپ، سنعیدہا، سنعیدہا سیرتہا الاولی، نپنا تیرا کم میں تے پہلی حالت چ لوٹانا ساڈا کم میں۔ اے سورت طٰہٰ ہے، 16واں سپارہ، سورت طٰہٰ دا دوسرا رکوع ہے۔ جاؤ گھروں میں جا کے ترجمہ پڑھو، دیوبندی عالم دا ترجمہ او پڑھو، بریلوی عالم دا ترجمہ او پڑھو، اہل حدیث عالم دا ترجمہ او پڑھو، پڑھو تو صحیح۔ سنعیدہا، ہم لوٹائیں گے، سیرتہا الاولی، پہلی حالت۔ اے میری دلیل پسند آئی کہ کونی ہے؟ سوکھی جے دلیل نہیں، اس نال بھی سوکھی دیواں، اس نال بھی سوکھی دینا۔ قرآن معجزہ نہیں، بولو بولو سارے بولو۔ چلو یار دوسرے مسلک دے میرے بھرا تو سوچ پی گیا ہونے بھئی بندیالوی سے بھی کیڑی گل کر دیتی، وہ تو سوچ دے رہا میں راتی چارپائی تے لیٹن تاں بھی سوچیں میری تقریر نو۔ جڑے ساڈے مواعد بیٹھے ہو تساں تو بولو، قرآن معجزہ نہیں، میرے نبی دا معجزہ نہیں، معجزہ میرے نبی آپ بنایا، معجزہ نبی دے ہاتھ چ نہیں ہوندا، معجزہ نبی خود نہیں بنیندا۔ اگر قرآن معجزہ ہے تو نبی پاک نے آپ تا نہیں بنایا، اس دا اتارن والا کون ہے؟ معجزے چ ہاتھ پیغمبر دا ہے، لیکن مرضی اور اختیار او پیغمبر دا نہیں، او کس دا ہے؟ اس تو اختیار ثابت نہیں کرنا۔
یہ نبی دے وصے چ میرے نبی نو رب نے معراج کروایا، زمین دیاں پستیاں تو چایا، بلندی دے اس مقام تے پہنچایا جتھے جبریل دا خیال بھی کدی نہیں پہنچے۔ دوسرے مسلک دے لوگ ذرا میری گل نو توجہ نال سنیں، جنہوں نے یہ سمجھایا گیا بھی یہ دو بندی جڑے نا یہ عظمت مصطفیٰ بیان نہیں کردے یا انہوں کرنی آندی نہیں، او ذرا میری گل نو غور نال سنیں۔ اسے وجود مقدس نال روح مال جسد عالم بیداری خواب نہیں، جاگدے ہویاں رب نے میرے نبی نو زمین دیاں پستیاں تو اٹھایا، پہلا آسمان، دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھواں، ستواں، میرا نبی ہور اتے، سبحان اللہ تا کوئی یار، میرا نبی ہور اتے، فرشتیاں دا قبلہ بیت المعمور، میرا نبی ہور اتے، جنت الماوا، میرا نبی ہور اتے، سدرۃ المنتہا۔ اے ذرا منتہا دے لفظ تے غور تا کرو یار، منتہا، انتہا، تلویاں دی کیا ہو گئی؟ تلویاں دی اتھے جا کے انتہا ہو گئی، سدرۃ المنتہا، اتھے جبریل کانڈ ولائی، پہلے جبریل میرے نبی دی تھوڑی جی رہنمائی کر رہے آئی، اتھے براق بند دیو، اے بیت المقدس سے آ جاؤ، اے جڑے لوگ ویکھ رہے ہو اے انبیاء دی جماعت ہے، تو ہن اللہ نے اج سارے نبیاں دا امام بنانا ہے۔ اے پہلا آسمان فلاں نبی سلام کرو، اے دو آسمان فلاں نبی سلام کرو، اے بیت المعمور فرشتیاں دے قبلے نال جڑا ٹیک لا کے بزرگ بیٹھا نا، اے تیرا دادا ابراہیم ہے، سلام کرو۔ اے سدرۃ المنتہا، اے جنت الماوا، پہلے اور رہنمائی کر رہا ہے جبریل، ساریاں جائیاں ویکھیوں ہیں، میرے نبی دا سفر اندیکھا، انہاں تو جائیاں ویکھیاں کوئی نہ، انہاں دا پہلا سفر آئی، تے جبریل دس رہے بھی ادھے آ جاؤ، اے پہلا آسمان، دوسرا آسمان، سدرہ تے جا کے جبریل کانڈ ولائی، ہن میرا نبی تنہا ہے، اتوں آواز آئی، آ جاؤ میرا سونا پیغمبر، جتھے نوریاں دے سردار دی منزل ختم ہو گئی ہے، اتھے محمد بشر دی منزل شروع ہو گئی ہے۔ میرا نبی ہور اتے، بندیالوی آکھدا معراج علی رات، میرے جملے تے ذرا توجہ کرنی ہے، دوسرے مسلک دے لوگ میرے بھائی اور عزیز اور دوست او خاص کر کے توجہ کریں، ایک علماء دیوبند دا نمائندہ یہ جملہ آکھ رہا، معراج علی رات اللہ نے میرے نبی دے وجود مقدس نو عالم بیداری چو بلندی دے اس مقام تے پہنچا دیتا کہ اس رات ساری کائنات اور 14 طبق میرے نبی دے قدمہ دے تلے آ گئے، ساری کائنات تلے آ گئی، ساری کائنات تلے آ گئی، میرا نبی سب تو اللہ کول پہنچ گئے۔ ہن جبریل وچ کوئی نہیں، تحفیاں دے تبادلے شروع ہو گئے، 50 نمازاں دا تحفہ مل گیا، حضرت موسیٰ 9 ویری ولایا، کتنی ویری؟ تیری امت 50 نہیں پڑھنیاں، 45 نہیں پڑھنیاں، 40 35 30 25 20 15 10 5 نہیں پڑھنی۔ موسیٰ علیہ السلام تیری امت یہ سکت نہیں رکھتی، ساڑھے دوست آ دن اساں تا دوست ہی آکھنا یار،
ਸਾਡੇ ਦੋਸਤ ਆਖਦੇ ਨੇ ਇਹ ਵਹਾਬੀ ਦੇਵਬੰਦੀ ਆਖਦੇ ਨੇ ਨਬੀਆਂ ਨੂੰ ਆਉਣ ਵਾਲੀ ਗੱਲ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਅਸਾਂ ਹਾਲੇ ਜੰਮੇ ਨਾਸੇ। ਤੇ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਨੂੰ ਪਤਾ ਹਾਈ ਤੇ ਇੰਨਾ ਇਹ ਨਮਾਜ਼ਾਂ ਇਹ ਦੇਵਬੰਦੀ ਆਖਦੇ ਨਬੀ ਜਾਣਦੇ ਨਹੀਂ, ਅਸਾਂ ਤਾਲੇ ਜੰਮੇ ਨਾਸੇ ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਆਈ ਇੰਨਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਇਤਨੀਆਂ। ਮੈਂ ਕਿਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਗੌਰ ਨਾਲ ਤਾਂ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰੇ ਯਾਰ। ਇਸ ਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੋਇਆ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਨੂੰ ਪਤਾ ਹਾਈ ਤੇ ਸਾਡੇ ਨਬੀ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹੋ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਸਾਡੇ ਨਬੀ ਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਲੱਗਦਾ ਆਈ ਜਦਾ ਕੌਣ ਦਸੈਂਦਾ ਆਈ। ਇਹੋ ਆਖਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਇਹੋ ਬਿਆਨ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਤੇਰਾ ਕਿਆਸ ਹੈ ਬੰਦਿਆਲਵੀ ਕੋਲ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਦਾ ਫਰਮਾਨ ਮੌਜੂਦ ਹੈ। ਸੁਣ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਕਿਉਂ ਵਾਦੇ हैं, मेरे नबी दा फरमान मौजूद है। मेरे नबी ने फरमाया हजरत मूसा ने मेरी उम्मत नू कियास कर लिया अपनी उम्मत ते, उन्होंने अपनी उम्मत दा के आई तजर्बा आई। मन सलवा खाण वाले लोग, समंदरां च राह पाण वाले लोग, चश्मियां तू पानी पीण वाले लोग, बदलों के साहे तले रहने वाले लोग, नेमत वेखो नेमत। अल्लाह उन्होंने लोगों को आख्या गां ज़बा करो, जिहड़ी मर्जी गां ज़बा करनिया ने कर देंदे, अल्लाह का हुक्म पूरा हो जाना ही। उन्हें आख्या रंग किहो जिहा होवे, अल्लाह ने फरमाया इंज होवे। उन्हें आख्या उम्र के होवे, अल्लाह आख्या ऐ होवे। उन्हें आख्या हाले भी गल खुली नहीं, थोड़ी जी होर वजात करो। 40 साल तू बाद वन के गां ज़बा की। सुन दो कोने सुन दे, कितनी मुद्दत तू बाद। हजरत मूसा सोचिया मेरी उम्मत मन सलवा खाण वाली, उन्हें 40 साल गां ज़बा नहीं की, ये रोज़ दियां 50% आलिमुल गैब ना है ना। उन्होंने अपनी कौम का के आई, ये कैं आख्या, जोर नाल बोलो। मेरे नबी वापस आ गए, ये सारी सैर करके बैतुल मुकद्दस नबियां नाल मुलाकात, नबियां दी इमामत, आसमानां दे उत्ते नबियां नाल मुलाकात, जन्नत दा मुआयना, अल्लाह नाल गल्लां, ये सारा सफ़र करके मेरे नबी वापस आ गए। ज़रा होश नाल जवाब देवना ने, कितने महीने लग गए। हुण सोचो भाई, 1 महीना अखां के 2 अखां, सोचो सोचो कितनियां रातां लग गईयां। ये सारे सफ़र ते कितनियां रातां लग गईयां। कुरान ने किंजे बयान किया, सुबहान अल्लज़ी असरा बिअब्दिही लैलन। असरा तो आधे भी रात दे सफर नूं वेन, दिन दे सफर नूं तो असरा आधे ही नहीं। मौला असरा जो आख ले आई, इतनी गल तो समझ आ गई भी सफर रात दा आई, अगू लैलन क्यों ले आया। नून तनवीन दा किल्लत वास्ते पाया ही, फिर उसनू नकरा लैके आया। अल्लाह ने फरमाया असरा आखदा ना तो लोग समझते पूरी रात लग गई उसी, अगू मैं लई लन लैके आया, नून तनवीन दा किल्लत वास्ते पाया। ये दसना चाहना है सारी रात नहीं लगी, लई लन। बोलो तो सही यार, थोड़ा जा हिस्सा पाओ यार, रात का। मेरे नबी सारा सफर करके वापस। एक रिवायत उलमा बयान कर दे, तुसां भी सुनी उसी। जेड़े कमरे चों निकल के गए, जिस मकान तो निकल के गए, मेरा नबी सारी सैर करके वापस आया ना,
تو دروازے دی کنڈی حالے ہلدی ودی آئی. ایک کتنے سیکنڈ ہلدی ہے جی؟ بندہ دروازہ کھول کے باہر نکلے تو کنڈی کتنے سیکنڈ ہلنی ہے؟ کنڈی حالے ہلدی ودی آئی. اچھی جگہ تے بہ کے بندہ وضو کرے نا، پانی تلا واندا تو راندے ہی تلوی جگہ تے ہو تو چنگا پتا اسی بے کنجے واندا. تو وضو کر کے گئے نا تے واپس آئے نا تو او پانی حالے واندا ودائی. میرے نبی واپس آ گئے. اے روایت علماء سنائیں، میں بھی سنا دیتی، لیکن جن میں حل کرنا نا تواڈے علماء حل کر ہی نہیں سکتے. میرے کول بھی سنو. اج دوسرے مسلک دے میرے بھائی ذرا غور نال سنو. ایک کنیوں ہو گیا، کنڈی ہل رہی ہے، واپس آ گئے، پانی چلدا پیا، واپس آ گئے. میں آکھدا جداں کسی ملک دا سربراہ کسی سڑک تو گزرنا ہوئے نا، مثلا سعودی عرب دا بادشاہ آ گیا لاہور، اس گزرنا مار روڈ تو، صبح دے ٹائم پولیس آ گئی، رینجر، انہاں وڈی ٹریفک روک دیتی، اتھو کوئی نہ گزرو، سعودی عرب دا فرما روا ہے. اس دے آن تو تھوڑی دیر پہلے کاراں بھی بند، موٹر سائیکل بھی بند، تے جلے این اس نے گزرنا ہے نا تو پیدل بھی بند. ٹریفک کا نظام جام کر دو، ٹریفک کا نظام جام کر دو، جتھے کوئی ہے اتھے رک جائے. سعودی عرب کا فرما روا جا رہا ہے. میرے رب نے میرے نبی نو عرش دا مہمان بنایا نا تو فرشتیاں نو آرڈر کیتا کائنات کا نظام جام کر دو، میرا محمد آ رہا ہے صلی اللہ. او جلے کائنات دا نظام جام ہویا نا، کنڈی جتنی ہل چکی آئی اتھائیں رک گئی، پانی جتنا وہ چکے آئی اتھائیں رک گیا. میری طرف توجہ کرو سو ذرا. پانی جتنا وہ چکے آئی اتھائیں رک گیا، کنڈی جتنی ہل چکی آئی اتھے رک گئی. میرا نبی سفر کر کے واپس آیا، اللہ نے فرمایا کائنات کا نظام چلا دو. سبحان اللہ. کنڈی ہلن لگ گئی تے پانی وہن لگ گئی. لیکن سفر اس معراج علیہ سفر تے وقت کتنا خرچ ہویا؟ رات کچھ حصہ لیلن، چند لمحے. انہاں چند لمحات وچ میرا نبی آسمانہ دی سیر کر کے واپس بھی آ گیا. کئی لوگوں نے، فلسفیاں نے اس دے اعتراض بھی کیتا. انہاں آکھیا زمین و آسمان دے درمیان تے ایک کرہ نار ہے، اگ دا کرہ، انسان تو اس سے گزر نہیں سکتا. کنیے گزرے؟ کئی آکھیا کرہ زمہریر ہے، جیڑی شے گزرے برف ہو جائے، اتھو کنیے گزرے؟ کئی فلسفیاں آکھیا آسمان دا تا دروازہ ہی کوئی نہیں، کنیے پار ہوئے؟ فلسفیاں نے اعتراض کرنا ہی نا رب نو بھی پتا ہی. اس واسطے رب نے جدہ اس سفر دا آغاز کیتا نا، رب نے فرمایا سبحان اللذی، سبحان اللذی. تساں اے نہیں ویکھنا ونجن آلا گیا کنیے ہائی، تساں اے ویکھنا لے کے کون گیا ہائی. لے کے او گیا ہی جس حضرت ابراہیم تے اگ نو گلزار بنا دیتا. اسے واسطے لفظ سبحان نال ذکر کیتا، سبحان اللذی اسرا بعبدہ لیلن. سمجھانا میں تو اے چاہنا، تساں آکھسو بھئی یہ معراج والا واقعہ میں کیوں چھیڑ دیتا، اپنے موضوع تو میں ہٹ گیا نا. من اتنا دسو بے معراج دے سفر تے وقت کتنا لگا، سفر کتنا ہی؟ کروڑا میل دا سفر، کروڑا میل دا تے طے ہویا لیلن، رات کے ایک حصے میں. معراج دے سفر تو بعد صرف 1 سال بعد، معراج دے سفر تو صرف 1 سال بعد
میرے نبی نے ہجرت دا سفر کیتا. کیڑا سفر؟ مکے چو مدینہ سفر 500 کلومیٹر. کتنے؟ صرف 500 کلومیٹر. اوہ نبی جڑا معراج تے گیا تے آ گیا تا لیلن. اوہ نبی سال تو بعد ہجرت دا سفر کر رہا. 15 دہاڑے لگ گئے. کتنے؟ 500 کلومیٹر دا سفر کتنے دہاڑے طے ہویا؟ سانی یار فلسفہ سمجھاؤ. ادے گئے تا لیلن، ادے گئے تا 15 دن. کوئی سن بھی سمجھاؤ نا. اگر تواڈی سمجھ چ نہیں آندا تو پھر ساڈی گل تے غور کرو. یہ لے ادے گئے ہیں نا، او میرے نبی دا معجزہ ہائی. او کیا آئی؟ او میرے نبی دا معجزہ ہائی. تے جیلے مدینے والے پاسے گئے، اپنے پیروں تے ٹر کے گئے، اپنی قوت نال گئے، اپنی طاقت نال گئے. تو 500 کلومیٹر دا فاصلہ 15 دن طے ہویا. تو پھر ساڈی گل تسلیم کرنا او معجزہ ہائی. تے معجزے وچ ہاتھ نبی دا ہوندا، اختیار اور مرضی کس دی ہوندی ہے؟ جڑے نوجوان اتنے بیٹھے ہو، سکول کالج دے تعلیم یافتہ ہو، ایک گل دا من جواب دو. تساں ایک نہیں پڑھیا یا کسی عالم کو سنیا ہوئے کہ امام الانبیاء حضرت سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیویاں دے گھراں دے چولہے وچ مہینہ مہینہ اگ نہیں جلدی؟ سنے نے کہ نہیں سنے؟ علماء بیان کر دیں کہ نہیں کر دیں؟ بولو تو صحیح یار. نہیں کر دے؟ ایک مہینہ آگ نہیں جل رہی. کدی کھجوراں کھا کے گزارا ہو رہے ہیں، کدی پانی پی کے گزارا ہو رہے ہیں، کدی ہلکا جہا دودھ پی کے گزارا ہو رہے ہیں. پکان واسطے شے کوئی نہیں. ایک مہینہ چولہے چاگ نہیں جلدی. ادے ویکھو جابر دے گھر دعوت. اگلی گل تو تمہیں سمجھ آنی چاہیے. حضرت جابر دے گھر دعوت، کھانا 10-12 بندیاں دا. کھا کتنے لوگ گئے؟ سینکڑوں. ادے ویکھیے تے 12 بندیاں دا کھانا سینکڑوں لوگ کھا گئے. ادے ویکھیے تو اپنے گھر دے چولہیاں چ اگ نہیں جل رہی. کوئی سن بھی سمجھا یار. اے فلسفہ حل کرنا میری یہ جرت نہیں، میری یہ مجال نہیں. میں اس خیال تے بھی لعنت بھیجنا. میری یہ جرت نہیں کہ میں ایک گل کر سکاں کہ رزق دا ودھاونا، روزی دا ودھاونا نبی پاک دے ہاتھ وچ ہائی. بیویاں نو جان بجھ کے بھکھا رکھنے ہیں. میں سوچتے بھی لعنت بھیجنا. تساں بھیج دو کہ نہیں بھیج دے؟ نبی پاک دے بارے سوچتے بھی لعنت بھیج دو کہ نہیں بھیج دے؟ پھر ساڈا مسئلہ حل کرنا. روزی دا ودھاونا ہاتھ چاہنے، اختیار چاہنے. و چولہے اگ نہیں جل رہی تے پیٹ بھر کے ازواج کھانا نہیں کھا رہیاں. ادے 10 بندیاں دا کھانا سینکڑوں بندے کھا کے اٹھ جاندے نا. تو پھر ماننا او میرے نبی دا معجزہ آئی. او کیا آئی؟ او میرے نبی دا معجزہ آئی. تے معجزہ نبی دے ہاتھ اختیار چ نہیں ہوندا، اس وچ ہاتھ نبی دا ہوندا. اختیار اور مرضی کس دی ہوندی ہے؟ حضرت موسیٰ علیہ السلام فرعون جدا معجزہ مل گیا کوہ طور تے، فرعون کو لائے میں اللہ دا نبی ہاں. اس آکھیا تو اللہ دا نبی ہے؟ کوئی دلیل؟ انہیں لاٹھی سٹی، وہ سب بن گئی. اس آکھیا اچھا اے تو 10 سال جڑا مصر چوں نسیا رہا نا، تو جادو سکھدا رہے.
تو جادوگر ہے تے جادو دے زور نال سن اتھوں کڈنا چاہنا، میں تیرا مقابلہ کرانا۔ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کراؤ مقابلہ۔ اس جناب ہرکارے بھیجے، پورے مصر تو اس نے جادوگر اکٹھے کی۔ مفسرین نے تو بڑا مبالغہ کیتا، 70,000 تعداد تے 80,000 تعداد تے 50,000 تعداد، بڑے ماہر جادوگر میدان اتارے۔ ادوں تنہا حضرت موسیٰ، بولو تو صحیح یار، مقابلے ہزاروں بندے، ادوں تنہا حضرت موسیٰ۔ بندے عالمی تواڈے کول پوچھنا چاہندا، حق ہزاراں نال آئی کہ تنہا نال آئی؟ قلت تے کثرت کئی ہوئی؟ کثرت دا ہونا کوئی حق ہون دی دلیل ہے؟ بھئی ساڈی کثرت ہے، اساں اس واسطے حق تے ہاں؟ قرآن آدھا اکثر لوگ جاہل ہیں، وَلَٰكِنَّ أَكْثَرَ النَّاسِ لَا يَشْكُرُونَ، اکثر لوگ ناشکرے ہیں۔ وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشُّكُورُ، اور میرے بندوں میں سے شکر کرنے والے قلیلٌ، کیا ہیں؟ ایک کتھوں دا فارمولہ ہو گیا، جڑے پاسے بندے زیادہ ہوئے وہ پاسا حق دا ہوندا۔ بدر وچ صحابہ 313 ہیں، ابو جہل دے لشکر وچ کتنے ہیں؟ 1000، حق کہندے نال آئی۔ اود دے میدان وچ میرے نبی نال 700 ہیں، مقابلے 3000، حق کہندے نال آئی۔ تنہا حضرت موسیٰ آیا، جادوگر آکھیا وار تو پہلے کرنا کہ اساں کریے؟ او حضرت موسیٰ نو تاثر دینا چاہندے ہیں، اساں تیرے کولو ڈرے ہوئے کوئی نہیں، گھبرائے کوئی نہیں، تو جڑا وار کرنا کر لے۔ حضرت موسیٰ علیہ السلام فرمایا جو تساں کرنا پہلے کرو، جو کرتا بکھانا جے بکھاؤ۔ انہاں لاٹھیاں سٹیاں، رسیاں سٹیاں، لوگاں دے اکھاں تے جادو کیتا، لوگاں نو نظر انج آندا ہے بھئی یہ لاٹھیاں کے بن گئیاں؟ بڑیاں نہیں۔ جادو شے دی حیت نہیں بدل دی، لاٹھی لاٹھی راندی ہے، رسی رسی راندی ہے، نظر لوگاں نو انج آندا بھئی یہ کے بن گئیاں۔ جادو دے اندر چیز دی حیت نہیں بدل دی، معجزے چ بدل جاندی ہے۔ حضرت موسیٰ دی جڑی لاٹھی سپ بن دی آئی نا، وہ حقیقت سپ بن دی آئی۔ اے نہیں بھی ویکھن والوں سپ نظر آویا، نا حقیقت سپ بن دی آئی۔ انہاں لاٹھیاں سٹیاں، رسیاں سٹیاں، ویکھن والوں نوں نظر انج آیا ایک بن گیا، او میدان بھر گیا سپاں نال۔ حضرت موسیٰ تے بھی اثر ہویا، حضرت موسیٰ دل میں ڈرے، خوف پیدا ہوا۔ قرآن اٹھا، اللہ نے آکھا لا تخف، لا تخف دا کہ میں بولو بولو بولو، لا تخف دا کہ ڈریے نہیں، انکا انت الاعلی، آخری کامیابی آپ کی ہوگی، ڈریے نہیں۔ آج کیوں ڈرے؟ کوئی طور تے بھی یہ لاٹھی سب بن چکی آئی، فرعون دے دربار وچ بھی بن چکی آئی۔ آج ڈرن دا کیا مطلب ہے؟ دو وجہ مفسرین نے لکھیاں۔ ایک وجہ یہ لکھی کہ میری لاٹھی بھی سب بننا تے انہاں دیاں لاٹھیاں بھی کہ نظر آ رہی ہیں، لوگوں نو فرق کیے پتہ لگ سی، حق باطل دا فرق کیے پتہ لگ سی لوگوں نو۔ ایک وجہ یہ آئی ڈرن دی۔ دوسری وجہ ڈرن دی آئی، ایک غور نال وجہ سننی، دوسری وجہ یہ آئی مولا انہاں دیاں لاٹھیاں تے رسیاں، اے جڑیاں سپ نظر آ رہی ہیں نا، اے انہاں دے ہاتھ دی صفائی ہے، اے انہاں دا علم ہنر فن، اے جدا چاہمن جتھے چاہمن اپنا ایک کرتب وکھا دین، سو انہاں وکھا دیتا تے مولا میری لاٹھی دا سب بننا او میرے اختیار وچ نہیں، او تیرے اختیار وچ ہے تے تو مرضیاں دا مالک ہے، پتہ نہیں ہن تیری مرضی بندی بھی ہے یا
تے مولا جو تیری مرضی ہوں نہیں بندی نا تو میرے پلے ککھ نہیں. اے وجہ ہی حضرت موسیٰ دے ڈرن دی جو اور تو اللہ کہ لا تخف ڈریے نہیں انکا انتل آخری کامیابی آپ کی. میں بڑے مختصر جے وقت تو ہن بڑے آسان لفظاں یہ سمجھا چکے ہیں. دلائل میں اسے تے دے چکے ہیں. درس نظامی دے کتاباں دے بھی دلائل قرآن دے بھی حدیث دے بھی کہ معجزہ برحق ولیاں دی کرامت برحق لیکن اس سے ہاتھ نبی اور ولی دا ہوندا اختیار اور مرضی انہاں دی نہیں ہوندی. اختیار اور مرضی کس دی ہے؟ اللہ تعالیٰ عمل کی توفیق